مرشد محمد ملائے صاحب سارے ظفر باروی صاحب اور جناب محمد شہزاد بھائی لیلا منڈا انہاں دے حکم تے ایک نظم ہے کہ اور صحیح ساری فیوریٹ ہے بھائی جتنے میں تو ماشاءاللہ تو صاحب بہت شاعری اچھی پڑھتے ہوئے لگے سلام علیکم بڑی محبت ہے تورے وڈا پانے شکریہ آپ کو کالی خواب وچ ڈٹھم اپنے اچے تھلے دی ایک چونڈ تے کھڑ کے شہر دے کتے کٹھے کر کے ہڈیاں محور پیندا کھڑا کتن ہڈیاں پیندا کھڑا مقرر صحیح غور نہ سن صحیح آپ کو کالی خواب وچ ڈٹھم اپنے اچے تھلے دی ایک چونڈ تے کھڑ کے شہر دے کتے کٹھے کر کے ہڈیاں محور پیندا کھڑا کتن ہڈیاں پیندا کھڑا سسپینس بنے سی لازم لیکن آخر تے گال کھل ویسی سارا کو سمجھ آوے سی میں کڑی گال کرنا چاہنا آپ کو کل ایک ولاد اپیاں آپ کو کالی خواب وچ ڈٹھم اپنے اچے تھلے دی ایک چونڈ تے کھڑ کے شہر دے کتے کٹھے کر کے ہڈیاں محور پیندا کھڑا کتن ہڈیاں پیندا کھڑا ہر کتا ایک ہڈی کھاندے پوچھل مار کے میرے پیران دے وچ ڈھاندے کونکا مار کے میرے ناں دے گاون گاندے جلے چھپا خالی تھیندے کتے میں کو بھونکن لگ دن میرے کپڑے پاڑ کے میں تو بوٹیاں مگ دن بزرگوں دی توجہ منگدا پیا جلے چھپا خالی تھیندے کتے میں کو بھونکن لگ دن میرے کپڑے پاڑ کے میں تو بوٹیاں مگ دن آج تعبیر دساون والے بڈڑے بابے میری کانڈ کو تھپکی دے کے کھل کے آکھے بچڑا کتے کتے ہوں دن نسلہ جانن کولو پہلے ہدیاں نہ ورتائیاں کرو یاریاں سوچ کے لائیاں سزا دوئی آپ کو کل خواب وچ ڈٹھم اپنے اچے تھلے دی ایک چونڈ تے کھڑ کے شہر دے کتے کٹھے کر کے ہڈیاں محور پیندا کھڑا کتن ہڈیاں پیندا کھڑا ہر کتا ایک ہڈی کھاندے پوچھل مار کے میرے پیران دے وچ ڈھاندے کونکا مار کے میرے ناں دے گاون گاندے جلے چھبا خالی تھیندے کتے میں کو بھونکن لگ دن میرے کپڑے پاڑ کے میں تو بوٹیاں مگ دن آج تعبیر دساون والے بڈھڑے بابے میری کانڈ کو تھپکی دے کے کھل کے آکھے بچڑا کتے کتے ہوں دن نسلہ جانن کولو پہلے ہڈیاں نہ ورتائیاں کرو یاریاں سوچ کے لائیاں کرو اور دل ریس کرے سی روسے دی آہاں تئیں مونج دے دھڑ لگ سن کدی اے یاداں کدی او یاداں تڑی تانگ دے کسے چھڑ لگ سن ایک گال بھل ساں بئی یاد آسی میں کھاتے کئی وڑ جڑ لگ سن جیڑی عادت پائی ای ہوٹھانو ہن سگریٹ تے سارے پیڑ لگ سن جیڑی عادت پائی ای ہوٹھانو ہن سگریٹ تے سارے پیڑ لگ سن جیڑی عادت پائی ای ہوٹھانو ہن سگریٹ تے سارے پیڑ لگ سن